نہایت واجب الاحترام دوستو، بزرگو، بھائیو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ میں ڈاکٹر محمد یار صاحب دا تہہ دل نال مشکور ہاں، کیونکہ خود وی تہانوں پتہ دسے ہوئے نیں، اک ننے دسے، خود وی لکھدے نیں۔ ہاں جی۔ ایہہ ادب والا بندہ ہی اتنی محنت کر سکدا ہے، جنہاں ایہہ محفل سجائی ہے اور بڑے ہیرے۔ یقین کر ونجو، میں اتھے بیٹھا رہیا، مینوں سٹیج تے سڈیندے رہے، میں صرف شاعراں نوں سنن دی خاطر، میں کہیا جیہڑا پچھے بہہ کے سمجھ آندی نیں، اتھے نہیں آندی۔ اور مینوں کوئی شاعر ایسا نظر نہیں آیا جیہڑا میں آکھاں اوہ انجے ٹائم گزار گیا۔ ہر دوست نے بڑا اچھا اور معیاری کلام سنایا ہے۔ تے میں تساں دوستاں دا مشکور ہاں جیہڑا اس ٹائم تک بیٹھے ہو۔ اجازت ہے مخدوم صاحب، مہاراج شاہ صاحب، اک حمد شعر، اک نعت، نعتیہ تے انجے ٹردے ساں کہ جگ تے بول بلارے تیرے، جگ تے بول بلارے تیرے، سمجھے کون اشارے تیرے۔ جی مخدوم صاحب، جگ تے بول بلارے تیرے، سمجھے کون اشارے تیرے۔ دینہہ ہووے یا رات دی مستی، دینہہ ہووے یا رات دی، سارے ہن نظارے تیرے۔ تے شعر قابل غور کہ ماریں آپ تے ناں لوکاں دا۔ جی۔ مہاراج شاہ، ماریں آپ تے ناں لوکاں دا، کیہڑا آوے وارے تیرے۔ واہ واہ۔ واہ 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 واہ۔ کیا بات ہے۔ شعر کہ بھکھے دکھے پیروں ننگے۔ بھکھے دکھے پیروں ننگے۔ واہ واہ۔ بھکھے دکھے پیروں ننگے، ایہہ وی ہن وچارے تیرے۔ ہن حمدیہ کلام توں بعد جتھے اللہ دا ناں، اس دے محبوب دا ناں، تھوڑی شور گھٹیا ہے کہ اس کے کھٹیا جئیں عربی دی گل یار غلامی پائی نہیں۔ توجہ ہے نا سائیں؟ بے شک، بے شک۔ اس کے کھٹیا جئیں عربی دی گل یار غلامی پائی نہیں۔ انج سمجھو رب دی دھرتی تے اس اپنی سیت جگائی۔ واہ واہ۔ تے گل کیہڑی سائیں ڈاکٹر صاحب؟ ایویں پچھلی قوم نوں روندے ہیں، ایویں پچھلی قوم نوں روندے ہیں، او گھٹی اساں وی کیتی کائی نہیں، ایہہ کرم ہے کملی والے دا، رب ساڈی شکل وٹائی۔ ہائے، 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 ہائے۔ واہ واہ، بے شک جناب، بے شک۔ مہربانی۔ بے شک۔ مہربانی۔ کہ پڑھے لکھے لوگ، پروفیسر صاحب بیٹھے نیں، اوہ بہتر سمجھسن کہ اک نعتیہ شعر دیندے کہ بھئی ایویں چن نوں چائی آسمان تے ودے ہیں۔ سمجھدے پئے جو سائیں؟ ایویں چن نوں چائی آسمان تے ودے ہیں، اس چن دی چاندنی کائی نہیں۔ ٹھیک ہے سر؟ ایویں چن نوں چائی آسمان تے ودے ہیں، اس چن دی چاندنی کائی نہیں۔ کیویں؟ ایہہ خود محتاج ہے سورج دا، ایہدی اپنی ایہہ روشنائی نہیں۔ واہ واہ، واہ واہ۔ مہربانی۔ پڑھے لکھے لوگ بیٹھو۔ ایویں چن نوں چائی آسمان تے ودے ہیں، اس چن دی چاندنی کائی نہیں۔ ایہہ خود محتاج ہے سورج دا، ایہدی اپنی ایہہ روشنائی نہیں۔ تے گل کیہڑی ہے؟ گل ٹھیک ہے، یوسف سوہنے ہن، یوسف علیہ السلام۔ بے شک۔ گل ٹھیک ہے، یوسف سوہنے ہن۔ شکریہ۔ زلیخا وی کملی ہائی نہیں، او میرے پاک محمد ورگی سوہنی رب ہور تاں شکل بنائی نہیں۔ واہ واہ، بے شک۔ کیا بات، بے شک، کیا بات۔ بہت اعلیٰ۔ بہت عمدہ، خوبصورت، لاجواب۔ دوستو، بحیثیت مسلمان جتھے اللہ پاک دا ناں، اتھے محبوب دا ناں، جتھے اوہدے محبوب دا ناں، اس دے آل دا۔ ہک رباعی دا شعر، پھر زمانہ سازی، کہ ٹھردا سوہنا کریم ہوسی۔ بے شک۔ پروفیسر صاحب، توجہ کرنی ضرور۔ ٹھردا سوہنا کریم ہوسی، جبرائیل کردا تعظیم ہوسی۔ ٹھردا سوہنا کریم ہوسی، جبرائیل کردا تعظیم ہوسی۔ گل کیہڑی ہے؟ رسول جس دی سواری بنی، سوار کتنا عظیم ہوسی۔ واہ واہ، واہ واہ۔ کیا بات۔ کیا بات ہے جی، بہت۔ تے میرا پہلا شعر، میں مخدوم صاحب غزلاں سنائیاں، اک سنیساں۔ اج اس دور وچ ساڈے ملک دے اندر روزگاری دا بڑا مسئلہ بنیا ہویا ہے۔ ہر بندہ پریشان ہے، سوچیندا ہے رزق کدوں آوے، کدوں آوے۔ میں دسینا رزق کیویں آندا ہے۔ توجہ ہے پروفیسر صاحب؟ ایہہ صرف پڑھے لکھے جیہڑے اس ٹائم بیٹھے نا، میں سمجھینا، ورنہ نیندر لکھاں دی۔ جیہڑے بیٹھے نا، سنن والے لوک بیٹھے۔ بے شک۔ تے سانوں سنن والے لوک چاہیدے، سانوں وجمہ نہیں چاہیدا۔ حقیقت والی گل ہے۔ اور انشاءاللہ توجہ کرسو، تساں میری محنت نوں ضرور سمجھ آندی پئی، بڑی سمجھ آندی پئی، بہت اچھا، بہت اچھا۔ آکھسو کہ میں روزی دے بارے سوچ لکھیا ہے بھئی انجے دنیا کملی ہوئی ودی اے، کدی رزق وی تول کے ملدا ہے۔ واہ واہ۔ واہ۔ مخدوم صاحب، مہاراج شاہ صاحب، گدا جعفری صاحب، عمر دراز۔ انجے دنیا کملی ہوئی ودی اے، او کدی رزق وی تول کے ملدا ہے، نہ ملدا ہے کہیں دی نوکری وچ، نہ سیت نوں رول کے ملدا ہے۔ تے نہ ملدا ہے ذلیل اے چپ کر کے۔ توجہ ہے نا سائیں؟ نہ ملدا ذلیل اے چپ کر کے، نہ اچا بول کے ملدا ہے، جیندے لیکھ چ رب سائیں لکھیا ہے، اسے بشر نوں گول کے ملدا ہے۔ واہ واہ، بے شک، بے شک۔ بے شک، کیا بات ہے، کیا بات۔ واہ واہ۔ ویری گڈ، کیا بات۔ بہت اعلیٰ جی۔ دوست مقرر آ کے آکھو یا کہ چلے ہی رکھیے۔ چلو پا، چلو پا۔ اچھا بھئی، ہاں، میں مخدوم صاحب دی وجہ توں دو ہی غزلاں سنائیساں۔ بھئی، اونوں اپنا بناون دی پہل کر۔ واہ واہ۔ شاباش، شاباش، واہ واہ۔ اونوں اپنا بناون دی پہل کر۔ اونوں اپنا بناون دی پہل کر۔ رس نہ جاویں، مناون دی پہل کر۔ کیا بات ہے، بہت اچھے۔ اونوں اپنا بناون دی پہل کر، رس نہ جاویں۔ پروفیسر صاحب، ہوا دا رخ ویکھ کے نہ ٹریا کر۔ ہوا دا رخ ویکھ کے نہ ٹریا کر، ہوا دے نال ٹکراون دی پہل کر۔ تے شعر نہایت توجہ، بالکل سادہ جیہا۔ کم کار سارے چھوڑ کے توں، ہر بندے نوں پیغام ہے، ہر مسلمان نوں، پاکستانی مسلمان نوں، کم کار سارے چھوڑ کے توں کشمیر نوں بچاون دی پہل کر۔ کیا بات، کیا بات، واہ، واہ۔ بڑا جذبہ ہے۔ مہربانی۔ کم کار سارے چھوڑ کے توں کشمیر نوں بچاون دی پہل کر۔ ڈاکٹر صاحب، امن پسند دوستاں واسطے، جے چاہنا مضبوطی اسلام دی، ہر بندہ چاہندا نا، جے چاہنا مضبوطی اسلام دی، تے کیا کر؟ فرقہ واریت نوں مٹاون دی پہل کر۔ کیا بات ہے، بہت اچھے، بہت ہی اچھے۔ ایہہ تاں آخری شعر کہ دے محشر نوں مدنی سفارش کرے۔ واہ۔ دے محشر دے مدنی سفارش کریسن۔ نوکر اہل بیت سڈاون دی پہل کر۔ کیا بات ہے، کیا بات ہے۔ نوکر اہل بیت۔ کہ اک مشورہ ہے پروفیسر صاحب تہاڈے نال کہ دل وٹاونے، تہانوں آ میں، دل وٹاونے، سوچ لے۔ دل وٹاونے، سوچ لے۔ پیار ودھاونے، سوچ لے۔ واہ واہ۔ شعر سنیا سائیں۔ ہسدے۔ اے سوچ سمجھ تے بیٹھے آں۔ واہ واہ۔ ہسدے رسدے اپنے گل اچ۔ ہسدے رسدے، بلوچ صاحب، ہسدے رسدے اپنے گل اچ۔ رولا پاونے، سوچ لے۔ عشق سمندروں ڈونگھا ہے یار۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات۔ مہربانی۔ عشق سمندروں ڈونگھا ہے یار، غوطہ کھاونے۔ ڈاکٹر صاحب، لازمی نہیں کہ پاس ہو جاویں۔ لازمی نہیں کہ پاس ہو جاویں، فیل ہو جاویں، سوچ لے۔ شعر اے سائیں کہ سائیں بلھے وانگوں پیراں دے وچ، سائیں بلھے وانگوں پیراں دے وچ گھنگرو پاونے۔ تے اپنے آپ تے یار جلیلا، اپنے آپ تے ملک ہساونے۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے۔ مقطع دوبارہ جی، مقطع دوبارہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ مقطع دوبارہ۔ اپنے آپ تے یار جلیلا، ملک ہساونے۔ سوچ لے۔ واہ، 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 واہ۔ تے تم تھوڑے جیہے ایویں سمجھ توں لگ ویسی کہ سالاں بعد دیدار کرائے، خیر تے ہے؟ ڈاکٹر صاحب، روز صاحب، پروفیسر صاحب، سالاں بعد دیدار کرائے، خیر تے ہے؟ خیر تے ہے؟ ادھی راتی در کھڑکائے، خیر تے ہے؟ واہ واہ، واہ واہ۔ سالاں بعد دیدار کرائے، ادھی راتی در کھڑکائے۔ شعر کہ غریباں نال تے تینوں نفرت ہوندی ہے۔ واہ واہ، واہ واہ۔ غریباں نال تے تینوں نفرت ہوندی ہائی، او بھج کے سانوں سینے لایا ای۔ خیر تے ہے؟ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ واہ واہ، واہ واہ۔ مہربانی عمر رضا صاحب۔ اگلی گل کیہڑی ہے؟ کیہڑی غرض جناب نوں اتھے لے کے آندا ہے؟ واہ واہ، واہ واہ۔ کیہڑی غرض جناب نوں اتھے لے کے آندا ہے؟ او چاچا تایا کر بلایا ای، خیر تے ہے؟ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کیا بات ہے، کیا بات ہے جی۔ بہت اچھا شعر ہے، بہت اچھا شعر ہے، کیا بات ہے۔ شعر ہے کہ تہاڈے پڑھے لکھے بالاں نوں میں نوکری دیساں۔ تہاڈے پڑھے لکھے بالاں نوں میں نوکری دیساں۔ اوہو لفظ اج وت دہرائے، خیر تے ہے؟ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ویری گڈ، ویری گڈ۔ کیا ماشاءاللہ۔ تہاڈے پڑھے لکھے بالاں نوں میں نوکری دیساں، اوہو لفظ اج وت دہرائے۔ تے شعر تے توجہ کریا کہ میرے رشتے دار نوں مریاں تریا سال گزر گئی ہے۔ پرچایا ای، خیر تے؟ میرے رشتے دار نوں مریاں تریا سال گزر گئی ہے۔ او مینوں آ کے اج پرچایا ای، خیر تے ہے؟ شک نہیں لوکاں کاݨ توں آیا ہیں۔ بوہا ہن دو چار دوہڑے تے سناواں تاں بس تے کریے۔ جی ہاں۔ رات بڑی ہو گئی ہے۔ بڑی مہربانی صاحب۔ دوست بیٹھے، مینوں دا نام وسر گیا ہے۔ اس آندے نے مینوں فرمائش کیتی ہے، میں آہنا بھئی پہلے اوہدی سناواں۔ تے وت میں اپنا جیویں اس جی، جی۔ اقبال کے نام دسیا مینوں۔ ہاں، او میرا دوہڑا ہے کہ عقاب لا لو، شاہین لا لو، اک شکاری دے ہتھے ہوندا، پنجرے بند تے کریندا۔ دو دوست لگدے، پروفیسر صاحب تے ڈاکٹر صاحب، ادھر ادھر۔ آہدے، یار، ایہہ اناڑی جیہا شکاری، ایہہ ایڈا چلاک پکھو، ایہہ کیویں قابو کر لیا؟ پکھو آہدا، تہانوں میں دسیندا میں کیہڑی شے قید کرایا۔ میں دسدا کیویں۔ پکھو اس شکاری ول اشارہ کر کے آہدا ہے، ہاں، کدی اس مغرور دے ہتھ نہ ماندا، میرے دیہہ نہ گھٹے۔ کدی اس مغرور دے ہتھ نہ ماندا، میرے دیہہ نہ گھٹے ہوندے۔ او ایہدی چوگ تے میں بھلا پھسدا ہم، میرے بخت نہ ہٹے ہوئے ہوندے۔ میں ہن وی جرأت وکھا چھوڑاں ہا۔ میں ہن وی جرأت وکھا چھوڑاں ہا۔ او میتھے جال نہ سٹے ہوئے ہوندے، سڑے پنجرے جلیل میں اڈ ونجاں ہا، میرے پر نہ کٹے ہوئے ہوندے۔ ہک پنجرے چ بند، توں پر ہی کٹ سٹے ہوسے۔ واہ، واہ، واہ۔ اچھا۔ محمد اصغر۔ دولہا صاحب دی فرمائش بھئی، وس لگدیاں تیرا ساتھ نہیں چھڈیا، من کھوٹے پہلے توں کیتے۔ من کھوٹے پہلے توں کیتے نیں، کھوٹے۔ وس لگدیاں تیرا ساتھ نہیں چھڈیا، من کھوٹے پہلے توں کیتے۔ تے اکا ڈر کے میری غربت توں دل چھوٹے پہلے۔ واہ، واہ، واہ۔ تے اجاں سفر جلیل چکھیرا ہا۔ اجاں سفر جلیل چکھیرا ہا، وت پھوٹے پہلے توں کیتے، پچھے بھاویں تینوں ککرے چننے پئے، دل ٹوٹے پہلوں۔ پیر جی، بال ہی تے لاون گئے یار، تساں پئے پڑھایو۔ تھوڑی تعداد تے۔ جی۔ او دوہڑا ہی سنایا نا۔ اساں بال ہیں محض غریباں دے۔ اچھا، اچھا۔ اچھا، او سنیں جو آپ دے حساب وچ آندا سنیں۔ اچھا، صحیح۔ او میں ہک معذرت نال میرے ذہن وچ ہک جی، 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 سناؤ۔ شعر آ گیا۔ میں ٹیچر رہیا، میں ہن آپ نوکری چھوڑ دتی ہے بھئی، یعنی کہ کچھ سال پہلے۔ جی، جی۔ تے میرے ڈی او صاحب جو گئے نا معائنے تے، انہاں نوں پتہ ہی، جمیل خالد صاحب ہن ملتان دے، انہاں نوں میرے بارے پتہ ہی لکھدا ہے۔ جی، جی۔ انہاں سد لیا، یار کوئی شعر سنا۔ میں کہیا سر میں گیا، ایہہ ہے نا ٹیچراں دے ذمے لگے ہوئے سرکاری دے وچ، تساں کرن، ہاں، یو پی، بالکل، ایہہ کرنی ہے۔ میں کہیا جی میں کرن گیا، غریب آدمی مل گیا، میں انہوں آکھیا بھئی توں اپنے بال داخل کرا۔ میں کہیا اگوں مینوں ایہہ گل کریندا۔ دل سے کہ میں آہدا، جیہڑے ملک چ نہ انصاف ملے، اس ملک چ رہ کے کی کرنا؟ جیہڑے ملک چ نہ انصاف ملے، اس ملک چ رہ کے کی کرنا ہے؟ جتھے بھانبڑ بھڑکن نفرت دے، اس راہ تے بہہ تے۔ تے اگوں میں کہیا جی آہدا، سانوں نہ سمجھاؤ علم دے فائدے۔ واہ واہ۔ سانوں نہ سمجھاؤ علم دے فائدے، اسی ان پڑھ سب کجھ جاندے ہیں۔ جداں بال کھڈاونے نیں راٹھاں دے، وت ڈگریاں لے تے کی کرنا ہے؟ بنا دل دے زندگی لئی ودے ہیں، ساڈی دل دلگیراں کھس لئی ہے۔ واہ واہ، واہ واہ۔ کیا بات ہے، ساڈی دل دلگیراں کھس بنا دل دے۔ بہترین۔ بنا دل دے زندگی لئی ودے ہیں، ساڈی دل دلگیراں کھس لئی ہے۔ کجھ شہر دے تاجراں کھس لئی ہے، کجھ شہر دے پیراں کھس لئی ہے۔ پیر ہو کے ہی، پیر ہو کے ہی، کیا حقیقت ہے۔ واہ، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ بنا دل دے زندگی لئی ودے ہیں، ساڈی دل دلگیراں کھس لئی ہے۔ کجھ شہر دے تاجراں کھس لئی ہے، کجھ شہر دے پیراں کھس لئی ہے۔ تے کیویں پالیے پیٹ ہن بالاں دے۔ واہ واہ۔ کیا بات ہے۔ کیویں پالیے پیٹ ہن بالاں دے، اس سوچ توں بگے آ گئے ہیں۔ کیوں؟ جیہڑی دال تے پلدے بال ہاسے، او دال امیراں کھس لئی۔ واہ واہ، کیا بات۔ بہت خوبصورت۔ واہ واہ۔ بہت عمدہ۔ واہ واہ۔ تے انسان دی پہنچ تو دور ہو گئی ہے، 150، 200 روپے کلو ہو گئی ہے۔ اگے سستی دال ہوندی ہے، غریب آدمی دال پکیندا۔ اچھا۔ ہن ککڑ نالوں دال مہنگی ہے۔ ہاں۔ اچھا، صرف دو بند آخری۔ ٹھیک ہے نا سر؟ محسوس ہی نہیں کرنا۔ ٹھیک ہے، ٹھیک ہے جی۔ بھئی، ہک پاسوں محبت ہے، ہک پاسوں نفرت ہے۔ ویکھنا اے بھئی محبت والا کتنی محبت کریندا، نفرت والا کتنی نفرت کریندا۔ مقابلہ ہے۔ ٹھیک ہے نا سائیں؟ او ہک ہے مخدوم صاحب، مہاراج شاہ صاحب، کہ انہاں رسن دی نیت بنا نہ مکنی۔ حالے رسے گئے نہیں۔ انہاں رسن دی نیت بنا نہ مکنی، اساں پیر نپیندیاں وتنا۔ شک ہے جے رسدے پئے۔ انہاں رسن دی نیت بنا نہ مکنی، اساں پیر نپیندیاں وتنا۔ انہاں منہ تے ساڈا منہ نہ رکھنا، اساں کنڈ سجنیندیاں وتنا۔ واہ واہ۔ انہاں رسن دی نیت بنا نہ مکنی، اساں پیر نپیندیاں وتنا۔ انہاں منہ تے ہی ساڈا منہ نہ رکھنا، اساں کن سننے دے آں۔ اگلی گل کیہڑی ہے؟ انہاں بار سنگت دے سٹ گھتنے۔ انہاں بار سنگت دے سٹ گھتنے۔ اساں جتھے ہوئے چیندے آں وطنا، انہاں پتھر جلیل وسائی رکھنے، اساں چن چن دیندے آں۔ کیا بات ہے۔ بس جی، آخری دوہڑا، معذرت نال۔ ہاں جی۔ جیندی کپی ہوئی بانہہ۔ بس جی۔ کہ واہ بیلی دل دے کاغذاں چوں جیندا کٹیا ای ناں اوہدا کے۔ واہ واہ، واہ واہ۔ واہ بیلی دل دے کاغذاں چوں جیندا کٹیا ای ناں اوہدا کے بنسی۔ جتھوں پتن جگائے نیں ادھ راتی، جینوں ماریا ای تھاں اوہدا کے بنسی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ٹھیک ہے سر۔ واہ بیلی دل دے کاغذاں چوں جیندا کٹیا ای ناں اوہدا کے بنسی۔ واہ واہ۔ جتھوں پتن جگائے نیں ادھ راتی، جینوں ماریا ای تھاں۔ اگلی گل کیہڑی ہے؟ کہ ایڈا بے انصاف جلیل نہ بن۔ کجھ سوچ اگاں۔ ایڈا بے انصاف جلیل نہ بن، کجھ سوچ اگاں اوہدا کے بنسی۔ توں انگل دی پیڑ جڑائی بیٹھا ہیں، جیندی کپی ہوئی بانہہ اوہدا کے بنسی۔ واہ واہ۔ مہربانی، اللہ تعالیٰ تہانوں سلامت رکھے۔ جیندی کچھ چ وڑیا، جیندی کچھ چ وڑیا وطن۔ ہاں، چلو سنا، اچھا سنا۔ دو شعر سنا دیو، دو چار شعر سنا دیو جی۔ روز روز آونا تے ساڈا ہے۔ دو چار شعر سنا دیو جی، کیہڑا جی؟ انہاں دا سجاد دا جی۔ کوئی ہور سنا دیو سر جی۔ اچھا جی۔ اس لگاؤ نا۔ ہاں جی۔ اک منٹ، صرف، ہاں جی۔ بھئی، میں اک نظم ہے میری چھوٹی جہی بحر دی۔ زمانے نوں بھاویں لٹیندا رہیا ہاں، کسے نوں میں کتنا ٹھگیندا رہیا ہاں، بھاویں سر تے ونگاں وچیندا رہیا ہاں، تیرے نال ہوری کریندا رہیا۔ کیا بات ہے۔ زمانے نوں بھاویں لٹیندا رہیا ہاں، کسے نوں میں کتنا ٹھگیندا رہیا ہاں، بھاویں سر تے ونگاں وچیندا رہیا ہاں، تیرے نال پوری کریندا رہیا ہاں، دھپاں تے خود نوں سڑیندا رہیا ہاں۔ میں سنیا کہ مینوں سجن چھوڑ وطنا ہے۔ واہ واہ۔ میں سنیا کہ مینوں سجن چھوڑ وطنا ہے، میری کیتی کرتی نوں چن بوڑ وطنا ہے۔ او مینوں چھوڑ کے توں سچیسیں ودا، میرے جیہا نوکر گلیسیں ودا۔ دوستو، احمد پار دے واسیاں دی۔ او دوہڑے دی فرمائش کریا جیہڑے میں تقریباً 30 سال پہلے لکھے تھے۔ ہاں یار، تہانوں دو دوہڑے سنائینا، میں اگے سنا گیا، کے یاد کریسو۔ دو چھوٹے چھوٹے بچے، عمراں 5، 5، 6، 6 سال، ہوٹل تے تھاں منگدے۔ ہائے ہائے۔ بندے ویندے نے، پھر دیندے نے بھئی ہوٹل والے دے اپنے مالک نہیں ہو سکدے بھئی ایہہ انہاں توں کم کرے۔ ہن بچہ اپنا ہے یا باہر دا ہے، اوہدے سر تے ہتھ رکھو، تہانوں سچی گل دسیسی۔ بے شک۔ انہاں بچیاں آ کے آرڈر پچھیا، او آہدے، پت تساں ہوٹل دے کے لگدے ہو؟ جیسے اساں کوئی نہیں سے لگدے۔ تے پت تساں اس عمر تک سکول ونجنا ہے، تساں اس عمر تک گلیاں کھیڈنا ہے، تساں کون ہوندے ہو جیہڑے اتھے مزدوری کردے؟ اس ٹائم بچے کیا آہدے؟ ہاں، بچے آہدن، اساں بال آں محض غریباں دے، سانوں غربت ورثے چ تھئی۔ ہائے ہائے۔ سمجھ آوے تاں جاگ کے سنو نا، مینوں پتہ لگے نہیں تاں۔ نہیں، نہیں، سارے جاگدے بیٹھے نیں، سارے جاگدے۔ جاگ کے۔ تے دمیاں نے آکھیا بھئی اک شعر جیہڑا آخری آیا ہے نا، او تاں جٹ ہو گیا ہے۔ ہاں۔ اساں خوش بیٹھے ہاں۔ بھئی، بچے آہدن، اساں بال آں محض غریباں دے، سانوں غربت ورثے چ ڈھئی اے۔ ساڈے خوشیاں والے دینہہ سارے غربت چٹ کر گئی۔ تے ساڈی عجب جلیل کہانی ہے، ساڈی عجب جلیل کہانی ہے، کسے آن کے خبر نہ لئی اے، اسے وجہ توں چھوٹی عمر دے وچ مزدوری کرنی پئی اے۔ بندے آہدے، بندے سوچے بھئی غریب جو ہن کماندے نیں، ایہہ پیسے لے کے شے شو لیندے ہوون۔ جیہڑے تہانوں روزانہ ملدی ہے، ہفتے بعد کدے ملدے نیں شام نوں، جیہڑے کے کریندے ہو تساں؟ ہن جیہڑا کماندا سیانا ہی ہوندا ہے، بھاویں چھوٹا۔ بچے آہدن جداں شام نوں اجرت ملدی ہے، سدھا گھر دا راہ ہے لیندے۔ جدوں شام نوں اجرت ملدی ہے، سدھا گھر دا راہ ہیں لیندے۔ دوئی لائن شاعراں واسطے معذرت۔ جدوں شام نوں اجرت ملدی ہے، سدھا گھر دا راہ ہیں لیندے۔ زر کول ہوندا ہے پر خواہشاں توں اساں موڑ نگاہ ہیں لیندے۔ زر کول ہوندا ہے پر خواہشاں توں اساں موڑ نگاہ ہیں لیندے۔ تے نسے پیر جھکیندے کہیں جا تے۔ انج قدم ودھا ہیں لیندے، ہتھ لا کے ماں دیاں پیراں تے اساں ڈھیر دعا ہیں لیندے۔ واہ واہ۔ آخری بند کے آہدن، تے تہاڈا گھر کدھر ہے؟ شام نوں ویندے تساں ڈردے نہیں، او گھر ہی دسیندے تے ڈروں نہیں، آہدن، ہاں اللہ دی آس تے ٹر پمدے، نسے رکھدے کہیں دا ڈر۔ واہ واہ۔ کیا بات ہے۔ ہاں اللہ دی آس تے ٹر پمدے، نسے رکھدے کہیں دا ڈر ہے۔ اس چوک توں ساڈے گھر توڑی 5 میل جلیل سفر۔ ہائے ہائے ہائے، واہ واہ۔ آ دیکھیں، ساڈی جھوپڑی ککھاں تے کانیاں دی۔ ساڈی جھوپڑی ککھاں تے کانیاں دی، درسال تے نہ کوئی در ہے، جتھے پنج پنج دینہہ چلھا بلدا نہیں، اوہ یار اساڈا گھر۔ والسلام۔